زڑگیہ سترگیہ لگوہ دا قدم لارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا زڑگیہ سترگی لگوہ دا قدم لارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا اے پدی کسو کی بجبریل علیہ السلام خبی ابلا پدی کسو کی بجبریل علیہ السلام خبی ابلا لشوقت للو ماشاءاللہ لشوقت للو رو رستا تخبود پارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا زڑگیہ سترگی لگوہ دا قدم لارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا دغلس قولی تاشما دغلس قولی مناری بید جانان دہرم جاریش یبہم کما دبر دوستا لڑنی نارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا داشما حضرت پریخی قدمنا تم رخوارن دا سلام محمد آمین عرض کرائی بحضور دا محبوبا ماشاءاللہ سلام دا محمد آمین عرض کرائی بحضور دا محبوبا ماشاءاللہ جو لئی خالی روڑ لچال دی دربار ندا حضرت پریخی قدمنا تم رخوارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا زڑگیہ سترگی لگوہ دا قدم لارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا حضرت پریخی قدمنا تم رخوارن دا محفل دا حافظ رحمان سے غریب خانہ کی وشو دوی مال مل مستیارہ کڑی وا ما دا دوی دعوت قبول کڑو بیا دوی اصرار کچھ زمون پدی غریب خانہ کی دا قید و جہان دا محفل نات
یو مختصر محفل پدے مقابل داغی والد محترم علامہ اختر زمان سے ہم موجود دے، جناب عبد المالک سے ہم موجود دے، جناب ریاض اللہ سے ہم موجود دے، نعتخوان سبیل الرحمن ہم موجود دے، اور نعتخوان رمض اللہ سے جناب خوشحال احمد سے تو گران ملگر ہے